میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے، میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے، سب سوہنیاں تو سوہنا حسنین دا نانا اے، او رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے، او رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے، چہرہ میرے آقا دا، چہرہ میرے آقا دا جیویں حسن خزانہ ہے، میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے، او کیوں آکھاں میں چن ورگا جگ جان دا سارا اے چن وی میرے آقا دا، اے چن وی میرے آقا دا لوکو بنیا دیوانہ اے، میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے، سب سوہنیاں تو سوہنا حسنین دا نانا اے، خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی بعدی، لا نبی بعدی، خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی بعدی، لا نبی بعدی، ہر زمانہ سن لے یہ نوائے ہادی، لا نبی بعدی، لا نبی بعدی، تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں، نظم ہو گئے ہیں، دی کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں، ختم ہو گئے ہیں، بات حرف آخر ذات انفرادی، لا نبی بعدی، لا نبی بعدی، خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی بعدی، لا نبی بعدی۔